رشتہ تے فرشتہ کسے وی ٹائم جناب بندے دا بوہا کھڑکا سکدے نیں، لیکن اگر بندے نوں کاہلی ہووے تے فیر سانوں جناب اک وچولن تے وچولے دی ضرورت پے جاندی اے۔ وچولن تے وچولا اوہ ماہر جوڑا لبھن ہیگے نیں کہ جنہاں نوں جناب کسے ڈگری دی ضرورت ہے نہیں۔ پنجاب دے وچ دو ہی چیزاں شروع توں چلدیاں آ رہیاں، اک پنجیری تے دوسرے وچولے۔ وچولے سرکار ایڈی صفائی نال سچ نوں لکا لیندے نیں کہ سالاں بعد جیہلے بندے نوں پتہ چلدا تے بندہ کہندا کہ میں اس بندے نوں اس معیاری، اچھے اور پیارے جھوٹ بولن تے پرائیڈ آف پرفارمنس ایوارڈ دینا چاہنا آں۔ ساڈے پنڈ چ اک وچولا ہیگا اے، اوہدے بارے چ مشہور آ کہ جناب ایہہ گلاں ہی بڑیاں کردا۔ اور جس لے اوہ بندہ رشتے دی گل شروع کردا نا تے انج لگدا کوئی کہانی نہیں سنان ڈیا، بلکہ جناب شاعری کرن ڈیا۔ اور وچولیاں دا نیٹ ورک ایڈا مضبوط ہوندا اے کہ جناب اوہدی کوئی مثال ہی ہے نہیں۔ پرانے دور چ ایہناں کول جناب ڈائریاں ہوندیاں رہیاں سی تے ہن ایہہ موبائلاں دے اتے آ گئے نیں جناب، اپنا سارا نیٹ ورک لے کے آ گئے نیں۔ تے وچولیاں کولوں جدوں رشتہ منگو، پچھو تے جناب ایہناں نوں امیر گھر چ رشتہ لبھدا اے۔ آکھن گے کڑی دا گھر تے جناب انج اے جیویں محل ہوندا اے۔ تے واقعی گل وی صحیح اے۔ فیر جناب جیہلے رشتہ ہو جاندا تے بندہ کہندا کہ اس محل نالوں تے جناب جھگی والے چنگے آ۔ سیانے کہندے آ کہ راہ پیا جانے یا واہ پیا جانے۔ وچولے تے وچولن۔ وچولن جناب کڑی دے بارے چ کہن ڈئی ہوندی اے کہ کڑی جناب ایڈی کو سوہنی اے، ایڈی کو جناب پڑھی لکھی اے کہ تہاڈی سوچ اے۔ تحقیق کرو تے پتہ چلدا اے کہ جناب کڑی نے ڈرامیاں چ تے فیس بک تے جناب سپیشلائزیشن کیتی دی اے تے تھوڑا جیہا کچن فوبیا وی اوہنوں ہیگا۔ مڑے دے بارے چ کہن گے کہ جناب منڈا بڑے لمبے قد دا اے تے بڑی وڈی نوکری لگی اے۔ تحقیق کرو تے پتہ چلدا اے کہ جناب منڈا کسے دی دکان تے حساب کتاب کرن ڈیا اے تے قد اللہ خیر کرے ایڈا وڈا اے کہ جناب ٹانگی نال جناب اوہنوں بتاؤں توڑنے پیندے نیں۔ وچولے تے وچولن دے بارے چ میں صرف اینا کہاں کہ تسی اوہناں لوکاں دے بارے چ سنیا ہی ہونا اے جنہاں دے بارے چ مشہور ہوندا اے کہ جناب ایہہ لوک اپنے پائیا گوشت واسطے کسے دا پورا بکرا ذبح کرا دیندے نیں۔ سمجھ لو کہ وچولے تے وچولن وی ہر ٹائم اس پائیا گوشت دی تلاش چ جناب پھردے رہندے نیں۔ میں تے اتھوں تک کہاں گا کہ پنجاب چ شاید ہی کوئی ایسا ویاہ ہوئے جیہڑا بغیر وچولے تے وچولن توں ہو جائے، یعنی کہ ایہہ بڑے ضروری افراد نیں۔ اگر تسی ایہناں نوں ماں پیو دی اکھ نال ویکھو نا تے جناب ایہہ بڑے اہم افراد نیں جیہڑے ماں پیو دا بوجھ ہلکا کرن دی کوشش کرن ڈئے ہوندے نیں۔ بعض اوقات تے جناب ایہہ خاندان دے بارے چ ایسی ایسی تعریف کر دیندے نیں تے بندہ جدوں تحقیق کردا تے پتہ چلدا کہ ادھا خاندان جناب جیل چ چھٹیاں گزارن گیا دا۔ بیٹھے دے ہون گے تے جناب کڑی دے منڈے دے بارے چ ایسیاں ایسیاں تعریفاں کرن گے، جناب سمجھ لو کہ پرانی شے وی نواں کر چھڈن گے۔ جس طرح اک پرانا موبائل ہوندا، اوہ کور یا شیشہ چڑھا کے تے بندہ کہندا نواں ہو گیا۔ اور وعدے، ہائے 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 ہائے، وعدے تے جناب ایہہ اس طرح لوکاں نال کردے نیں، گارنٹیاں تے ایہو جیہیاں کو دیندے نیں، جملے بڑے بڑے وڈے نیں کہ ایہہ جوڑی تے اسماناں تے بنی دی اے۔ تے بعض اوقات جناب کڑی دے گھر والیاں نوں تے منڈے دے گھر والیاں نوں جناب ایسا اسمانی چڑھا ہڑدے نیں، تے جیہلے اوہ وچارے زمین تے آندے نیں تے اوہناں دے نوں ایہہ رفو چکر ہو گئے دے ہوندے نیں۔ ایہناں نوں صرف اپنی فیس نال غرض اے، باقی کئی چیز کسے دا کی زندگی دا حساب کتاب اے، ایہناں نوں کوئی غرض نہیں۔ اینڈ تے اک ہی گل اے کہ جناب کڑی والیاں نوں لگدا اے کہ وچولے نے ساڈے نال دھوکا کیتا تے منڈے والیاں نوں لگدا اے کہ وچولا ساڈے نال ہتھ کر گیا۔ کسے نوں وی، دوناں پارٹیاں چوں اج تک کسے نوں ایہہ نہیں پتہ چلیا کہ اوہ سکا کیہدا سی۔ خیر، ویڈیو چنگی لگی اے تے لائک کرو جناب، اپنے اوہناں بیلیاں نال شیئر کرو جیہڑے ہن کوارے نیں۔ تے ایس نیت نال میرا چینل اے جناب سبسکرائب کر لو کہ تہانوں کدی ایہہ گانا نہ گانا پئے، تیرے لارے رہے کنوارے۔